يا شام نار الذي أزار جايا نار يا شام نار الذي أزار جايا جاي من جبليا جاي من جبليا إنه نميل درايا نار يا التبا في دعاء بسم الله الرحمن الرحيم يا الله يا الله يا الله يا رب يا رب يا رب يا حي يا قيوم يا ذو الجلال والاكرام سابقا باسمك العظيم العظيم انت رزقني رزقا واسعا حلالا طيبا برحمتك يا ارحم الراحمين اللهم صل على محمد وعلى محمد اللهم صل على محمد وعلى محمد اللهم صل على محمد وعلى محمد بڑا در واسطے محمد محمدی پاک اللہ واسطے میرا مولا اج دی رات دا واسطہ دے کے تین دے میرا مولا اے جتنے مومن حضرات جتنے ماتم حضرات تشریف گنا ہے میرا مولا ان ماتم دار کیتے میرا مولا او اپنی بارگاہ وچ منظور ہو میرا مولا ان دے جو دل دے حاجات انہاں دے پورے فرما دے انہاں دے گھر بار میرا مولا تا قیامت آباد تے شاد رکھ انہاں ماتم دے بھراواں بچیاں دے خیر ہوے میرا مولا بھائی سجاد حسین دے جو دل دے حاجات پورے مولا انہاں میرے ذمہ بھائی اقبال حسین دے ذمہ دعائیں میرا مولا اپنی بارگاہ میرا مولا جو مومن بے اولادن میرا مولا زباب دی اجلی جھولی دا واسطے میرا مولا اولاد دی نعمت عطا
خصوصاً مطلوب حسین اکیلا پاس نو لا دینا جی حاجی ایوب نو لا دینا جی سرکار فرما کر مولا محمد و آل محمد دا پاک کلا جی نے دسی انہاں دی پیر دی مولا محمد و آل محمد دا پاک کلا جو مومن بے روزگار میرے مولا نو بخش دے امید کر مولا جو مومن میرا مولا کہ بے گناہ قید وچ میرا مولا نو قید دی ہے عطا فرما کر مولا میرا مولا محمد و آل محمد دا پاک کلا جی تھنی تے اشرف خانی ہو رہے میرے نال خیریت ہو میرا مولا